حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن عدا میرے اور تواڈے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے، میرے پیارے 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 دوستو، بھائیو، بزرگو، معززین کرام اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک ساڈا ہر عمل اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ پیارے بھائیو، بات لمبی نہیں، بس شروع ہوندے ایک خطبہ مک جاندا ہے، ٹائم تے اتنا نہیں ہوندا۔ ادھر ویکھنا ذرا، اللہ اکبر، اللہ توجہ فرمانا ذرا۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام، قوم نے اتنا ستایا، اتنا پریشان کیتا قوم نے، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اپنے اللہ دی بارگاہ دے اندر دعا کر دے رہے، اللہ اے قوم دے دکھاں تکلیفاں تو بچا لے۔ ادھر جناب عرشاں والے دی طرف حکم آ گیا، سونے گھر بار چھوڑنا ہوئے گا، ہجرت کرنا ہوئے گی، اپنے جناب گھراں نوں چھڈ کر کے اللہ دی رضا واسطے نکلنا ہوئے گا۔ حضرت ابراہیم علیہ السلام چل پیندے نے، جاندیاں جاندیاں کہندے کی نے، وقال انی ذاہب الی ربی سیہدین، میں اپنے رب دے آکھے لگ کے ہجرت کر کے جا رہا، میرا اللہ میری ضرور رہنمائی فرمائے گا، اللہ مینوں ضائع نہیں ہون دے گا، اللہ دے حکم دے مطابق نکلے ہاں۔ جاندیاں جاندیاں کہندے نے، اللہ بڈڑا وی ہاں، عمر 85 سالاں دی ہو گئی، اللہ جی مظلوم بھی ہاں، قوم دے تو مسافر بھی ہاں، یہ تینے بندے انہاں دی اللہ دعا جلدی قبول فرماندا ہے۔ عرش والے نے جناب ہاں جی اسی ویلے دعا قبول کرنے دا اللہ کریم نے ارادہ فرمایا۔ ادھر اس راتے ابراہیم علیہ السلام کہندے نے، رب حبلی من الصالحین، اللہ نیک بیٹا تا فرما دے، 85 سالہ دی عمر کیوں جی؟ اس ویلے تے بندہ اولاداں منگنیاں دعاواں کرنیاں ویسے ہی چھڑ دیندا ہے، لیکن نبیاں دا اے شیوائے، نبیاں دی عادت ہے کہ اللہ دا دروازہ چھڈنا نہیں ہے، اللہ دا دروازہ نہیں چھڈنا۔ پچھلے دنوں پڑھی ہوئے گی جکارتا دے اندر، ایک بابا یوں ہی او دا نام، 110 سال دی، 110 سال بعد انہاں دی اللہ نے دعا قبول کیتی، 130 سال عمر ہے، ایویں بیٹھا گلاں ہی کرتا پیا، کیوں جی؟ گلاں کرتا پیا تے کہندا ہے بس اکو ہی حسرت، 130 سال عمر ہے، اکو ہی حسرت دے وچ لے کے جا رہے ہیں کہ اللہ سونا گھر ہی اپنا وکھا دیندا مینوں۔ ہاں جی، شاہ سلیمان تک پہنچ گئی ہو کے نا، ہاں جی، وائرل ہو کے یہ جناب شاہ سلیمان تک پہنچ گئی، اور انہیں جناب وہ بیٹیاں نوں، وہ بیٹیاں دیاں بیگمات نوں، اور جناب پوتیاں دوتیاں نوں، پورا خاندان 150-200 افراد دا پورا خاندان ہی اج تے 1 روپے تو بغیر ملا۔ اللہ اللہ اکبر، اللہ انج سندا جے رب دا دروازہ نہ چھڈ، تیرا آخری سا کیوں نہ ہوئے، اگر او چیز تینوں نہیں بھی ملے گی، قیامت والے دن او دا اجر مل جائے گا، رزق حلال ہوئے، صدقے مکال ہوئے۔ سونیا اللہ اکبر، اللہ دی توحید اور نبی دی رسالت نو منن والا ہوئے، سونے دیا سنتاں دے مطابق زندگی گزارن والا، جو منہ چو کڈے گا اللہ پوری فرمائے، استجب لکم، اللہ دا وعدہ ہے۔ الغرض ادھروں بھی دعا ہو گئی، آسمان تو ندا ہو گئی، ویکھو ادھروں دعا ہو گئی، آسمان والے دی طرفوں ندا ہو گئی، فرمایا فبشر اللہ بغلام حلیم، اللہ نے غلام حلیم یعنی بردبار بیٹے اسماعیل دیا خوشخبریاں دے چھڑیاں نے، ہن دیکھنا ذرا، فلما بلغ معه السعی قال یا بنی انی ارى فی المنام
کہندے نے بیٹا خواب اندر میں ویکھ رہا جدو چلن پھرن والے ہوئے، 9-10 سالا دی عمر، چھوٹی جی لڑک بن دی عمر، سنے بلوغت نو دوڑ بھج نو پہنچن لگے، اتنی کو عمر ہے، چھوٹی جی عمر ہے، اور ویکھتے نے کہندے نے بیٹا میں ویکھنا خواب اندر، میں تینوں اپنے ہاتھ نال ذبح کردا پیا۔ بیٹا وی اسماعیل، انہاں نو ہی پتا سی کہ میرے بابا جی اللہ دے پیغمبر رب دے نبی نے، نبی دا خواب وی وحی ہویا کردا ہے، میرے تواڈے خواب سچے وی ہو سکدے نے، جھوٹے بھی ہو سکدے نے، نبی دا خواب تے وحی ہویا کردا ہے، سچائی ہویا کردا ہے۔ اس واسطے حضرت اسماعیل علیہ السلام سن دے نے، کہندے نے یا ابا تفعل ما تؤمر، ابو جی جو حکم ہویا کر گزرو، ستا جی دونی انشاء اللہ من الصابرین، اگر میرے اللہ نے چاہیا تے منو صبر کرنے والے میں چھپاؤ گے۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دا حکم سننے دے بعد اپنے بیٹے نو نہلا دلا کے ایوے جناب انگلی نال لا کے باہر چلے جاتے نے، ذبح کرنے واسطے قربان کرنے واسطے جا رہے نے۔ شیطان رستے دے اندر جاندیاں ہر ایک تے حملہ کردا ہے، پہلے جناب عورت ذات کو لے آیا، حضرت بی بی حاجرہ دے کول آیا، کہندا حاجرہ پتا وی اے تیرے بیٹے نو ابراہیم کتے لے کے جا رہے نے؟ جی جی سیر سپٹے واسطے جا رہے نے۔ نہیں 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 سیر واسطے نہیں جناب، تے تیرے بیٹے نو ذبح کرن واسطے لے جا رہے نے۔ کیوں؟ کس واسطے؟ ہاں جی پوچھدیاں نے کس واسطے؟ کہندے نے اللہ دا حکم ہے۔ اسی ویلے کہندیاں نے بس کر لعین اپنی قال و قیل بھی، میں بھی تیار ہوں، میرا اسماعیل بھی۔ اللہ اکبر، ادھروں مایوس ہو گیا، بیٹے نو کہندا ہے، او کہندے نے باپ اس بات تک کدی بھی نہیں اوکھے ویلے مشکلاں دے ویلے بڈھڑے ویلے اولاد ملی، ایک کوئی اکلوتا بیٹا ہوئے تے انہوں ذبح کر دے وے۔ شیطان کہندا ہے تیرا ابا کہندا ہے رب دا حکم ہے، بیٹا کہندا ہے پھر میرا انکار کوئی نہیں، میں تے اعلان کر چکی ہاں یا ابا تفعل ما تؤمر، رب دا حکم پورا کرو۔ سنیو ابا جی، رب دا حکم پجاؤ، جلدی نال چھری چلاؤ۔ الغرض ایویں جناب حضرت ابراہیم علیہ السلام دے اگوں دی آیا، جتھے جتھے آیا اوتھے اوتھے جمرات، او شیطان جمرات نو کنکریاں، کیوں جی کنکریاں مار دینے نا جی، اللہ نے او سنت بنا چکی، مطلب اللہ دے دین دے اوتے عمل کرن دے اندر شیطان رکاوٹ بنے، جس کا مندر نے کی دے کا مندر رکاوٹ بنے، اونوں پتھر مارو، شیطان نو پتھر مارو، اگے وردے چلے جاؤ، اللہ دے حکم پورے کردے چلے جاؤ۔ الغرض حضرت ابراہیم علیہ السلام، حضرت اسماعیل علیہ السلام، قرآن نے دعاں دا نقشہ کھچیا ہے جی، فلما اسلم وتلہ للجبین، دوویں تیار ہو گئے، باپ بیٹا تیار ہو گئے، باپ ذبح کرن واسطے تیار، بیٹا ذبح ہونے واسطے تیار، اور پیشانی دے بل لٹا لے آئے۔ ایتھے کہن والے نے آکھے آئے، جدو پیشانی دے بل لٹایا گیا پوری تیاری ہو گئی، فرشتیاں چ دھم پہ گئی، فرشتیاں چ شور بپا ہو گیا، فرشتے کہن لگے اللہ اکبر اللہ اکبر، ایک ہی ہون لگے آئے۔ حضرت ابراہیم علیہ السلام سن دینے، کہہ دینے لا الہ الا اللہ واللہ اکبر، کوئی الہ نہیں مگر اللہ، یعنی اللہ دا حکم پورا ہون لگے آئے، او اللہ جڑا سب تو بڑا ہے۔ حضرت اسماعیل علیہ السلام لیٹے ہوئے سن دینے، اسے ویلے کہہ دینے اللہ اکبر وللہ الحمد،
لو اللہ نے پورا وظیفہ ہی بڑھا تا. بول دے رہو بول دے رہو کہن دے رہو اچھی اچھیاں آبادہ نال یہ سلطان زندہ کر دے رہو. حضرت ابراہیم علیہ السلام تو السلام ان چھوڑی چلا رہنے اللہ دا حکم پورا کر دے پہ رہے. چھوڑی چل گئی چھوڑی چل گئی مگر چلی کتھے سنیا جی اتنے ادھر ویکنا اللہ اکبر ہوں تیاریاں تے پوریاں نے بیٹا کہندا ابو جی میرے ہاتھ پیر بن دیو ہاتھ پیر بن لو کدھر انج نہ ہوئے میں تڑپا تو تانوں پدری محبت غالب نہ آ جاوے اللہ دے حکم دی ادولی نہ ہو جائے. ہاں جی ہاتھ پیر بنے ہوئے جدو چھری چلان لگے نے اس ویلے کہندے نے ابو جی جھٹ بولے جلدی نال میرے ہاتھ پیراں دیاں رسیاں کھول دیو. کیوں بیٹا پہلے بننے دا آکھے آئے ان کھولنے دا کیوں آکھے آئے. ابو جی کدرے میں نو اللہ اجنا آکھے او میرے اسماعیل تو تے بلنیا جوڑیا گویا میرے دربار اندر آدھر ہویا ہے تو کیڑا خوشی رضا نال آیا ہے اتھے میرے کلوں کی جواب ہوئے گا اس واسطے خوشی نال سی نہیں کرانگا اور جناب میں نو زبا کر دیو قربان کر دیو. ان تیاریاں ہو گئی آنے الغر حضرت ابراہیم علیہ السلام ادھر ویکھو چھری چلا رہے نے چھری چل گئی مگر اللہ دی طرفو ویکھو کتنی مہربانیاں اللہ فرما دے نے وَنَادَيْنَاهُ أَيَّا إِبْرَاهِيم آواز آ گئی اللہ فرما دے نے بس بس سونیا من گئے بس کرو تو آڈا امتحان مقصود سی ہن چھری چل جاندی ہے. ادھروں ویکھیا اکھاں تو پٹی ہٹائی ہے کپڑا پرا کیتا ویکھیا تے مینڈا جنت چو لیا کے اللہ نے چھری تھلے رکھیا ہے. فرشتیاں نوں حکم دیتا ہے میرے اسماعیل نوں بولے طریقے نال پتا نہ چلے کڈ لو. او جناب قریب کھڑے ہوئے مینڈا ذبا ہو گیا ہے. اللہ فرما دے نے قد صدقت الرؤیا کذالک نجزی المحسنین سونے آن سچ کر وکایا جے اپنے خواب نو اسی اسی طرح ہی مومنہ نو جو میں توہانو جزا دیتی ہے توہانو بدلہ دیتا ہے یہ میں ہی بدلہ دے دے رہنے آن. اللہ اکبر اللہ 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 نے فرمائے وفدی نالی فرمائے ان غزا اسے ویلے قرآن اترے آئے ان غزا لغو البلاء المبین اے بہت بڑی ازمائش ہے. اللہ فرمایا وفدیناہ بذبح عظیم بڑا بڑا اسی فدیہ بدلہ دے چھڑے. اللہ کہندا ہے بڑا بڑا بدلہ دیتا ہے قیامت تک لوگ قربانیاں کردے رہن گے. میرے ابراہیم خلیل اللہ میرے خلیل پیغمبر تینوں ثواب ملتا رہے گا اے قربانی دا جذبہ. الغرض اللہ کریم نے فرمایا ہے نال ہی عرش والے دا اعلان ہویا وترکنا علی فی الاخرین اللہ فرمان سلام علی ابراہیم ابراہیم تے سلام ہوئے. اللہ کہندا سلام علی ابراہیم جدو پیارے ابراہیم نو اگ اندر سٹیا جا رہا ہے اگ دے اندر پہنچنے تو پہلے اللہ نے اگ نو پیدا کرنے والے نے حکم دے چھڑیا ہے قلنا یا نار کونی بردا وسلاما بردن و سلاما بردن و سلاما علی ابراہیم اگے ٹھنڈی ہو جا میرے پیارے برتے سلامتی والی سلاما زیادہ ٹھنڈی نامی میرے پیارے ابراہیم نو ٹھنڈ نہ لگ جاوے کدرے. اور لوگو اگ اللہ دا حکم مان گئی چھری اللہ دا حکم
من گئی لیکن مینو تانو کی ہو گیا ہے؟ اللہ اکبر، اللہ نے سلامتی واسطے انہاں واسطے دعاواں کیتیاں، نال اللہ نے ساریاں گلاں تو بعد آخری آیت اندر کی فرمایا؟ اللہ فرماندے نے کیوں سلام علی ابراہیم، کیوں وہ فدینا بذبح عظیم، کیوں اے وترکنا علیہ فی الاخرین، کیوں اے سارے عمل نے، کیوں نوازشات نے، کیوں اللہ دیاں رحمتاں نے، کیوں ساری قیامت تک واسطے انہاں دیاں انہاں دے نیک عملاں نوں کیوں زندہ کیتا گیا؟ اللہ فرماتے ہیں وَإِنَّهُ مِنْ عِبَادِنَا الْمُؤْمِنِينَ، وہ میرے مومن بندیاں چوں، نیک بندیاں، ایمان والے مومن بندیاں چوں سی ابراہیم علیہ السلام. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، ومن یهدی اللہ فلا مضل له ومن یضلله فلا هادی له، ونشهد ان لا الہ الا اللہ وحده لا شریک له، ونشهد ان محمد عبده ورسول. اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. فلما اسلما وتلہ للجبین وناديناه أن يا إبراهيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. ہاتھ بلند کر لو خطبے دے دوران ہی دعا اللہ دے حضور، اللہ تو منگیے کشمیری مجاہدین دنیا تے رلن والے، اج تسی ویکھو عیداں مناندے پئے ہو، اسی اپنے بچیاں چ عیداں مناندے پئے ہوں، وہ گولیاں دی بچھاڑ اندر ہیں جی، اپنے بچیاں نو ذبح ہوندے بچیاں نو چوک کے پھردیاں نے ماواں ہیں جی، گولیاں لگدیاں پیاں نے اور انہاں دی اکھاں ضائع ہو رہی نے، گلے کٹے جا رہے نے، اتھے ویکھو کی ظلم ہو رہا ہے. اللہ اکبر، اسی گزارش کران گے، ہوں کچھ نہیں کر سکتے، سارے ہاتھ پیر بننے نے، جمہوری ملکاں جمہوریت شروع ہی تاں ہوئی نے کہ سارے بن لیا جاوے، کوئی بندہ اچا ساہ نہ لوے. اگر ساری حکومت اور ساری فوج سانو اجازت دے، ساڈا بچہ بچہ اللہ دی قسمیں انہاں ساڈے نوجوان فوجیاں تو اگے ہوئے گا، سانو ٹال دے طور تے استعمال کرنا. حقیقت بات ہے، اسی اللہ دے فضل اتنا جذبہ رکھنے ہاں، اللہ سونے ساڈے اس جذبے ساڈے اس دل دے ارادے دی وجہ کر کے اللہ سانو کوئی ہاں جی ساڈی نجات دا ذریعہ بنا دے. انشاءاللہ وقت آیا، گلا ہی نہیں وقت آیا تے انشاءاللہ پیچھے ہٹاں گے، پیچھے نہیں ہٹاں گے اللہ دے فضل نال. انہاں واسطے انشاءاللہ اسی دعاواں کرنے ہاں. اللہ الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی رسول الکریم، اور ربنا احفظنا من مصائب الدنیا والآخرہ، ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار، رب اغفر وارحم وانت خیر الراحمین، رب ارحمكما کما ربیانی صغیرا. اللهم لا تقتلنا بغضبك ولا تولكنا بعذابك وافنا قبل ذلك. اللهم انصر الاسلام والمسلمين، اللهم ايد الاسلام والباكستان، اللهم انصر المجاهدين الكشمير، اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم، اللهم اجعلنا منهم، واخذل من خذل دين محمد صلى الله عليه وسلم، ولا تجعلنا منهم. اللهم لا تجعلنا منهم. اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم. اذا ما نبنا ربنا تقبل منا. اللہ سڑیاں غلطیاں بننے نہ ویک، در گزر کر دیاں ہویا اللہ سڑیاں گزارشاں قبول فرما لے. اللہ جی جتنے بیمار نے بیماراں نوں شفا کاملہ عطا فرما، دکھیارے بندے دے دکھ دور فرما، میرے ذوالفقار علی دے بیٹے محمد عمر نو اللہ سونیا جلدی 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 نال اپنے گھر اندر واپس ایو سلامت لے کے آ. اور بھی جڑے پریشان آل پنسے ہوئے بے گناہ لوگ، اللہ انہاں نوں وی رہائیاں عطا فرما. یا اللہ، پوری روئے زمین تے جتے جتے مسلمان گرفتار نے، ویکھو سارے دا سارا کشمیر فوجی چھونی بنیا ہوا ہے. اللہ اللہ اللہ، ہاں جی گرفتار نے، گھراں دے اندر بند نے، جیلاں دے اندر
بندر بند نے، زخمیاں نو تے لاشاں نو چوکے لوگ پھر دے رہے، اللہ انہاں مظلوماں دی بھی مدد فرما، اللہ اور کچھ کرن جوگے نہیں، اتنے کمزور اتنے کمزور ایمان دے لوگ، اللہ اللہ انہاں مظلوماں دی مدد فرما، اللہ انہاں دی امیداں دی خوشیاں اللہ دوالا فرما دے، کدی او وی عید کرن بچارے، اللہ یا اللہ جتھے کتے مسلمان مظلوم نے اللہ مسلماناں دی مدد فرما، اللہ ساڈے ایمان مضبوط فرما، اللہ سونیا کفار دی جلغار ساڈے عملاں دی وجہ کر کے ساڈے ایمان اندر کمزوریاں نے، عرش والے دا وعدہ وانتم الاعلون ان کنتم مؤمنین، اگر جناب اگر تسی مومن ہو تے تسی بلند ہو تسی اونچے ہو، مومن تے کامیابیاں حکمرانیاں تو ہڈیاں نے، ادا مطلب اسی مومن نہیں رہے، ذلیل و رسوا ہو رہے ہیں، اپنی اپنی صرف ذات دا فائدہ سوچن والے، اجتماعی فوائد جدو سوچ ختم ہو جائے ادو ایویں جناب ذات دا فائدہ سوچن والا بھی او دی ذات بھی ان نقصانات تو نہیں بچ سکدی، اللہ سنیا سانو انج دا بنا دے کہ جڑی آپ واسطے چیز پسند کریے کوئی مسلمان دوسرے بھائی واسطے پسند کریے، یا اللہ جو جو دلاں چ نیک ارادے سارے دے سارے ہی پورے فرما، اللہ راضی ہو جا، یا اللہ میرے پیارے ویراں دیاں قربانیاں قبول فرما لیں، اللہ کل جو روزہ جنہ رکھے نفلی روزہ، صحیح مسلم شریف دی حدیث ہے ایک سال پہلے ایک سال بعد آن والے سال دے، یعنی دو سالاں دے سگیرہ گناہ بغیر توبہ کیتیاں سگیرہ گناہ اپنے آپ ہی معاف ہو جاندے نے، اتنا بڑا اجر تے ثواب، اللہ انہاں دنہ دے اندر تکبیرات بلند کرنے والے، اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد، بخاری دی حدیث، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر کبیرہ، اللہ تیری حمدہ سناواں بیان کرنے والے، اللہ دعاواں کر دے نے نہ سارے دے گھراں دے اندر جو بیماریاں نے اللہ دور فرما دے، یا اللہ جو بھکھاں نے پریشانیاں نے وہ بھی دور فرما دے، اللہ اللہ فراوانی عطا فرما، اللہ نعمتاں نال گھراں نوں بھر دے، اللہ پوری دنیا تے مسلمان مظلوم انہاں دی مدد فرما، اے دین دے دارے بالکل بحران دے شکار، ادھر توجہ ہٹ دی جا رہی ہے، ملکی حالات برباد ہوندے جا رہے نے، اللہ اپنی رحمت نال انہاں دی غیب دے خزانے چ مدد فرما، مشکل وقت جڑے لوگ تعاون کردے نے اللہ انہاں دے رزق اندر اتنا اضافہ فرما، سو دے بدلے لکھ دے دے، ہزار دے بدلے اللہ کروڑاں عطا فرما دے، اللہ تیرے خزانے چ کمی آنی کوئی نہیں، اللہ اپنی رحمتاں دے نزول فرما، ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما، یا اللہ جدو تک زندہ رکھے بڑی شان نال مارے تماری پختہ ایمان نال، لکھاں کروڑاں دعاواں ایک پاسے دعا ایک پاسے رہندی چلی آ رہی سی، اللہ جدو تک زندہ رکھے بڑی شان نال مارے تماری پختہ ایمان نال، اللہ خاتمہ ایمان تے فرمائی، ساڈیاں اولاداں چکیاں مت تک واسطے کو مشرک پیدا نہ فرمائی، اللہ تیرے دین تے چلن والے تیری توحید نو اپنان والے تیرے نبی دیاں سنتاں دے مطابق ہم زندگیاں گزارن والے تیری راہ اندر خرچ کرنے والے پیدا فرماندا ہی رہی، خرچ کرن گے تے اللہ تو رزق اپنے وعدے نبھاندیاں ہویاں انہاں دے رزق ودھائے گا، رزق ودھ جان تے ایمان گھٹ جاندا ہے، اللہ پھر ایمان دیاں ہی واسطاں بھی فرماندا ہی رہی، ربنا تقبل منا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، ایک دعا اللہ میرے والدین سمیت خوشیاں دے ویلے اپنے محسناں نوں نہ بلایا کرو، اللہ میرے والدین سمیت جنہاں دے جو جو فوت ہوئے اللہ سارے نوں بخش دے، اللہ انہاں دیاں قبراں نوں جنت دے باغ بنا دے،
ਨਾ ਨਹੀਂ ਲੈ ਜਾਂਦੇ ਅੱਲਾ, ਇਹ ਤੇ ਦਰਜਨਾਂ ਨਹੀਂ ਸੈਂਕੜਿਆਂ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਜ਼ਿਹਨ ਚ ਨਾ ਮੌਜੂਦ ਨੇ, ਜਿਹੜੇ ਇਤਨੇ ਪਿਆਰੇ ਨਾਲ ਰਲ ਕੇ ਚੱਲੇ ਅੱਜ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦੇ। ਅੱਲਾ ਫੌਤ ਹੋ ਜਾਣ ਵਾਲਿਆਂ ਦੇ ਗੁਨਾਹ ਬਖਸ਼ ਦੇ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਬਾਗ ਬਣਾ ਦੇ। ਅੱਲਾ ਜੰਨਤੁਲ ਫਿਰਦੌਸ ਚ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਜੇ ਬੁਲੰਦ ਫਰਮਾ ਦੇ। ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨਾਲ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾ। ਅੱਲਾ ਸਾਡੇ ਜ਼ਿੰਦਿਆਂ ਨੂੰ ਹੀ ਬਖਸ਼ ਦੇ, ਫੌਤ ਹੋ ਜਾਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਵੀ ਬਖਸ਼ ਦੇ। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਮੁਆਫ ਫਰਮਾ ਦੇ। ਅੱਲਾ ਸਾਡੇ ਸਾਰੇ ਅਮਲ ਕਬੂਲ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਸਾਡੇ ਨਾਲ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾ। ਮੇਰੇ ਇਹਨਾਂ ਵੀਰਾਂ, ਬਹਿਣਾਂ, ਬਾਈਆਂ, ਮਾਈਆਂ ਔਰ ਜਨਾਬ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਬੇਟੀਆਂ, ਬੇਟੇ, ਛੋਟੇ ਬੜੇ, ਜਿਤਨੇ ਦੋਸਤ ਪਿਆਰ ਵਾਲੇ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਮਿੰਟ ਮਿੰਟ ਲੱਗਿਆ ਕਬੂਲ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ ਲੈ। ਅੱਲਾ ਇੱਥੇ ਇੱਕ ਸੈਕਿੰਡ ਸੈਕਿੰਡ ਦੇ ਬਦਲੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਇਹਨਾਂ 'ਤੇ ਰਹਿਮਤਾਂ ਦੇ ਨਜ਼ੂਲ ਫਰਮਾ ਦੇ। ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਦਰਜੇ ਬੁਲੰਦ ਫਰਮਾ ਦੇ। ਆਖਰੀ ਦੁਆ, ਅੱਲਾ ਜੋ ਜੋ ਦਿਲਾਂ 'ਚ ਨੇਕ ਇਰਾਦੇ ਨੇ ਸਾਰਿਆਂ ਦੇ ਸਾਰੇ ਪੂਰੇ ਫਰਮਾ। ਰੱਬਨਾ ਤਕਬਲ ਮਿੰਨਾ ਇਨਕਾ ਅੰਤਸ ਸਮੀਉਲ ਅਲੀਮ ਵਤੁਬ ਅਲੈਨਾ ਇਨਕਾ ਅੰਤਤ ਤਵਾਬੁਰ ਰਹੀਮ ਵਸੱਲੱਲਾਹੁ ਅਲਾ ਨਬੀ